بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منیرا الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول لعلكم ترحمون حق سچ دی کرنی ہے گل یارو حق سچ دی کرنی ہے گل یارو
جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں تے دلو یاری لانی ہے حضور دے نال تے لگ کے پیار دا بوٹا وڈنا نہیں تے کلی دا نہ روے ککھ یارو اساں در رب کریم دا چھڈنا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفاں اس رب کائنات دی ذات نو سجدیاں اور پھپدیاں نے، اور درود و سلام امام کائنات طبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے حضرات ذی وقار سامعین و سامعات محترم ساتھیو، آج میں اور آپ حضرات جس زندگی دے مرحلے تو گزر کے جا رہے ہیں نا، اے زندگی دا مرحلہ بڑا ہی پرفتن مرحلہ ہے۔ اے زندگی دے حالات بڑے ہی پرفتن حالات نے۔ حضرات ذی وقار جس زندگی دے مرحلے تو گزر کے جا رہے نا، انسان نو طرح طرح دے فتنیاں دا سامنا کرنا پہ گیا ہے۔ حضرات ذی وقار کتے موسیقی دا فتنہ ہے، کتے زنا دا فتنہ ہے، کتے روٹی کپڑے مکان دا فتنہ ہے۔ حضرات ذی وقار آج تو نہیں، حضرت آدم علیہ السلام تو لے کے آج دے دن تک ہر ایک بندے دی دوڑ تینہ چیزاں دے مگر رہی ہے، اور انسان اپنی اس دوڑ نو انہاں تینہ چیزاں نو حاصل کرن واسطے بڑی تیزی دے نال دوڑاندا جا رہا ہے۔ حضرات ذی وقار اے انسان دا مسئلہ حل نہیں ہو رہا۔ حضرت آدم علیہ السلام تو لگ کے آج دے دن تک ہر ایک بندے دی دوڑ انہاں تینہ چیزاں دے مگر رہی ہے، اور انسان نو اے تینے چیزاں وافر اور مکمل مقدار اندر نہیں مل رہیاں۔ حضرات ذی وقار اور ہر آن والا حکمران، ہر آن والا لیڈر، اقتدار دا خواہش مند عوام الناس نو انہاں تینہ چیزاں دا لالچ دے کے تے اپنیاں انگلیاں تے نچاندا ہے۔ حضرات ذی وقار اے مسئلہ قیامت دیا کندہ تک بھی حل نہیں ہوئے گا۔ کیوں نہیں حل ہوئے گا؟ ان دی سب نالو بڑی وجہ ہے کہ اسیں اپنیاں امیداں دا مرکز بدل لیا ہے، اسیں اپنی التجامہ دا مرکز بدل لیا ہے۔ اس واسطے ہر ایک بندہ ان تینہ چیزاں دے پیچھے اپنی دوڑ نو دوڑاندا جا رہا ہے۔ اے کدوں سانو وافر اور مکمل مقدار اندر ملن گیاں جدوں اسی دو چیزاں نو اپناواں گے تے تین چیزاں وافر ہو جان گیاں۔ او دو چیزاں کیڑیاں نے؟ ایک قرآن ہے، دوسرا نبی سلور صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ جدو اسی دو چیزاں نو اپناواں گے نا، آسمان تو اللہ دیاں رحمتاں نازل ہو جان گیاں، ساڈے روٹی کپڑے مکان دا مسئلہ حل ہو جائے گا۔ حضرات ذی وقار قرآن بھی منزل من اللہ ہے، اور نبی پاک دا فرمان بھی منزل من اللہ ہے۔ قرآن بھی اللہ دی وحی ہے، اور نبی پاک دا فرمان بھی اللہ دی وحی ہے۔ قرآن بھی لا ریب ہے، نبی پاک دا فرمان بھی لا ریب ہے۔
اور یہ دونوں چیزاں اللہ دی رحمت دا سبب نے اور میری تیری کامیابی دا سبب نے۔ توجہ کرنا، غور کرنا، میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے اس دے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اور اج دا ساڈا خطبہ جمعۃ المبارک پڑھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے اللہ تعالیٰ ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ توجہ کرنا، میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری زبان تے نبی پاک دا نام بار بار آنا ہے۔ تسی پیار نال محبت نال نبی پاک دا نام سن کے درود پڑھنا ہے۔ جب زبان پہ محمد کا نام آ گیا، جب زبان پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ اللہ اللہ، جب زبان پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، وہ جو بولے تو رب کا قرآن آ گیا۔ جب زبان پہ محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا۔ میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ دا قرآن پاک نازل ہونے والا ہے۔ اس بات دا اعلان کر رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون۔ اللہ فرماندے نے اے ایمان دا دعویٰ کرنے والو، اے ایمان لے کر کے آنے والو، جی اللہ جی کی گلے فرمایا آتی اللہ و آتی الرسول، ایمان والیو ایک اللہ دی گل من لو، او دے رسول دی گل من لو، اللہ دی طاعت کرو، ان دے پیغمبر دی طاعت کرو، اللہ دی فرما برداری کرو، ان دے رسول دی فرما برداری کرو نا۔ اللہ سونیا تیری طاعت کرانگے، تیرے پیغمبر دی طاعت کرانگے، تیرا کہنا منانگے، تیرے پیغمبر دا کہنا منانگے، سانو بھی کچھ ملنا چاہیے۔ آسمان تو آواز آندی ہے لعلکم ترحمون، میری طاعت کرنا، میرے پیغمبر دی طاعت کرنا، یہ توڑی ذمہ داری ہے۔ آسمان تو رحمت نازل کر دینا میں رب قدیر دی ذمہ داری ہے۔ پتہ لگا یہ دو چیزاں اللہ اور اس دے رسول دی جڑا بندہ طاعت کر دے، آسمان تو اس بندے تے اللہ دیا رحمتاں دا نزول ہو جاندے۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا دوسرا مقام ہے۔ اللہ فرماندے نے کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔ فرمایا کائنات دے لوگو اللہ دی زمین تے نہ میں گل پاواں گا نہ تسی گل پاؤ گے۔ کائنات دے لوگو اللہ دی زمین تے کہ اللہ گل پائے گا، ایک دا رسول گل پائے گا، نہ میں گل پاواں گا نہ تسی جن آئے ہو نہ تسی گل پاؤ گے۔ اللہ دی زمین تے نہ انڈیا گل پائے گا، نہ امریکہ گل پائے گا، نہ بنی اسرائیلی
گل بان گے اللہ دی زمین تے ایک اللہ گل پائے گا ایک آمنہ دا در یتیم گل پائے گا کیوں گل بانا ہے اللہ فرماندے نے ان اللہ قوی عزیز اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں طاقتوار ہوں میں مشکل کشائی کرنے والا میں حاجت روائی کرنے والا میں بگڑیاں بنان والا میں دستگیری کرنے والا اللہ فرماندے نے عزت دے ماں تے میں اللہ دینا ذلت دے ماں تے میں اللہ دینا اولاد دے ماں تے میں اللہ دینا بیٹے دے ماں تے میں اللہ دینا بیٹیاں دے ماں تے میں اللہ دینا میں کچھ بھی نہ دے ماں او بھی میں تا کرنا نہ دے ماں تے مینوں کوئی پوچھن والا نہیں تا کر دے ماں تے میریاں مرضیاں نہیں اللہ اکبر اللہ اس واسطے اللہ دا قرآن جگہ جگہ تے اعلان کر رہا ہے فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کون اللہ فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم کون اللہ فرمایا وَلِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ کون اللہ اللہ نور السماوات والارض کون اللہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ کون اللہ فرمایا وَاللَّهُ خَيْرُ الرَّازِقِينَ اللہ ترجمہ سننا ذرا اللہ اللہ واشانہ رب رحمان دیاں ایتا دس دیاں صاف قرآن دیاں واشانہ رب رحمان دیاں ایتا دس دیاں صاف قرآن دیاں او کیویں ستیاں سمان کھلارے نے او کیویں ستیاں سمان کھلارے نے او کیویں جگمگ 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 کرتے تارے نے او کتے سورج دے لشکارے نے واوا کرنا چن نوران دیاں ایتا دس دیاں صاف قرآن دیاں واشانہ رب رحمان دیاں فرمایا ان اللہ قوی عزیز کائنات دے لوگوں اللہ دی زمین تے کا اللہ گل پائے گا ایک آمنہ دا در یتیم گل پائے گا اللہ دی قرآن دا تیسرا مقام ہے اللہ فرمان دینے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَآتِيُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ فرمان دینے کائنات دے لوگوں نماز قائم کرو اور زکاة ادا کرو اللہ سونیا کی میں نماز قائم کرنی ہے اللہ فرمان دینے اللہ سونیا پہلے نماز پڑھنی ہے کہ تیرے پیغمبر دی اطاعت کرنی ہے پہلے زکاة دینی ہے کہ تیرے پیغمبر دی اطاعت کرنی ہے اللہ فرمان دینے آؤ لوگوں تنو گل سمجھائیے اللہ فرمان دینے وَأَقِيمُوا الصَّلَاةَ نماز قائم کرو کہ میں نماز کرنی ہے نماز قائم کرن دا طریقہ قرآن پاک دے پہلے سپارے اندر بھی کوئی نہیں لکھیا ہے نماز پڑھن دا طریقہ قرآن پاک دے دوسرے سپارے اندر بھی کوئی نہیں لکھیا ہے نماز پڑھن دا طریقہ قرآن پاک دے تیسرے چوتھے پہمے چھٹے حتیٰ کہ قرآن دے تیاں سپارے اندر کوئی نہیں لکھیا ہے اللہ سونیا نماز کنج پڑھنی ہے اللہ فرمان دینے میں اس لئے تیگے فرمایا ہے وَآتِي الرسولہ نماز قائم کرنی ہے میرے پیغمبر دے طریقے تے چل کے
اللہ اکبر اللہ ہن نبی پاک دا طریقہ کیا ہے وضو کر کے نماز نو قائم کرنا ہے آمین بالجہر کر کے نماز نو قائم کرنا ہے سورۃ فاتحہ پڑھ کے نماز نو قائم کرنا ہے رفع الیدین کر کے نماز نو قائم کرنا ہے قیام کر کے نماز نو قائم کرنا ہے رکوع کر کے نماز نو قائم کرنا ہے سجدہ کر کے تشہد کر کے نماز نو قائم کرنا ہے یہ ساریاں چیزاں کتھوں مل دیاں نے حدیث پاک وچوں مل دیاں نے جدو حدیث تے عمل ہوئے گا پھر جا کے ساڈی نماز قبول ہوئے گی نا اللہ اکبر اللہ اگے فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ کائنات دے لوگو نماز قائم کرو اور زکاة ادا کرو نا اللہ اکبر اللہ زکاة والا معاملہ بھی پیش آ گیا ہے زکاة ادا کرن دا طریقہ قرآن پاک اندر کوئی نہیں اللہ فرماندے نے اس لئے تمگے فرمایا ہے وَآتِیُوا الرَّسُولَ زکاة بھی دینی ہے میرے پیغمبر دے طریقے تے چل کے کنی اونٹ ہومن تے کنی زکاة ہے کنیاں گاواں تے کنی زکاة ہے کنیاں بکریاں تے کنی زکاة ہے کننا سونا ہوئے تے کنی زکاة ہے کنی چاندی ہوئے تے کنی زکاة ہے تیرا باغ ہے آخر نو وچ خاک سما گئے او بڑے بڑے تے پھیرا باغ ہے حضرات سی وقار جنہ دے پیچھے سی نمازاں پڑھ دے رہے ہیں آج جو امام نظر نہیں آ رہا ہے جنہ دے پیچھے سی خطبے پڑھ دے رہے ہیں آج جو خطیب نظر نہیں آ رہا ہے دسنا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ دسنا کتنے دسنا مولانا حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ کتنے دسنا میرے مسلک دی جان میرے مسلک دی آن حضرت مولانا نامہ احسان لئی ذکیر شہید رحمت اللہ علیہ کتنے دسنا الہ آباد دی رونق الہ آباد دی زینت مولانا محمد شریف الہ آباد دی رحمت اللہ علیہ کتنے او یارہ اس واسطے میں کہنا او بڑے بڑے تھے پھیرا پا گئے بڑے بڑے تھے پھیرا پا گئے آخر وچ خاک سما گئے او بستر کر گئی کول بندیا اللہ کی اللہ بول بندیا اللہ اکبر اللہ آؤ قرآن دے نیڑے آ جاؤ نا آؤ حدیث دے نیڑے آ جاؤ آؤ قرآن تے عمل کر لو آؤ حدیث تے عمل کر لو نا توجہ کرنا ذرا میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی قرآن دا پیما مقام ہے اللہ فرمان دے نے وما اتاکم الرسول فخذو وما نہاکم عنہ فانتہو اللہ فرماندے نے کائنات دے لوگو جو کچھ میرا پیغمبر تانوں دے دیو لے لو نا جتھوں میرا پیغمبر روک دے وی اتھوں رک جاؤ نا جس پیغمبر جڑا پیغمبر جس تھان تو روک دے نا اتھوں رک جانا ہے اللہ اکبر اللہ آج لوگ حدیث آ جاندی ہے ایک پاسے نبی پاک دا فرمان آ جاندا ہے ایک پاسے امام ابو حنیفہ دا فتوی آ جاندا ہے لوگ کہندے نے یار مولانا صاحب دس نا ایک پاسے نبی پاک دی حدیث آ گئی ایک پاسے امام ابو حنیفہ دا فتوی آ گیا ہے ہن دی کیڑی گل مننی ہے اللہ اکبر اللہ دسنا یارا الہ آباد دی اندر رہن والے آ دسنا محمد رسول اللہ دا کلمہ پڑھی آئی کہ امام ابو حنیفہ دا کلمہ پڑھی آئی اللہ اکبر اللہ توڑے دل اندر اے گل نہ بیٹھ جے کہ اے علماء دا اے ولیاں دا احترام نہیں کردا نانا میں ولیاں دی جتی دی خاک انہوں اپنی اکھان دا سرما سمجھنا ولیاں دا احترام کرنا میں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر پیغمبر دی حدیث دے مقابلے دی اندر انہاں دی گل نہیں مندا میں امام شافعی رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر پیغمبر دی حدیث دے مقابلے دی اندر انہاں دی گل نہیں مندا امام تقی رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام
کرنا مگر پیغمبر دی حدیث دے مقابلے دے اندر انہاں دی گل نہیں مندا میں امام مالک رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر پیغمبر دی حدیث دے مقابلے دے اندر انہاں دی گل نہیں مندا امام جعفر صادق رحمت اللہ علیہ دا ادب کرنا احترام کرنا مگر پیغمبر دی حدیث دے مقابلے دے اندر انہاں دی بات نہیں مندا کیوں نہیں مندا سارے امام تھلے سارے پیر تھلے سارے گدی تھلے سارے امام تھلے سارے خطیب تھلے سارے عطیب تھلے نے حتیٰ کہ میں جی کہنا تمام انبیاء تھلے نے میرا پیغمبر دو جگ تو اچھا ہے اللہ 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 میں تائی کہنا طاہا دی شان والے آ فلکان تے جان والے آ سبحان اللہ دے کیا چھڑو نیکیاں مل دیاں گناہ نہیں ملدا طاہا دی شان والے آ فلکان تے جان والے آ شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب بھی سلام کلے شان تیری بلے بلے رب بھی سلام کلے دشمنان دے پیرا تھلے چادراں بچھون والے آ طاہا دی شان والے آ فلکان تے جان والے آ ذکر تیرا عام ہے ذکر تیرا عام ہے ہندہ صبح و شام ہے ذکر تیرا عام ہے ہندہ صبح و شام ہے بادشاہ غلام ہیں بکریاں چران والے آ طاہا دی شان والے آ فلکان تے جان والے آ اللہ اکبر اللہ فرمایا وما آتاکم الرسول فخذوہ جو کچھ میرا پیغمبر دے دے وہ لے لونا اور جتوں میرا پیغمبر روک دے وہ تو رک جانا ہے جتھی حدیث آ جائے حدیث دے اگے اگرچہ مگرچہ چونکہ چنانچہ کوئی نہیں حدیث آ جائے اپنی زبان خاموش کر لیا کر پیغمبر دا فیصلہ قبول کر لیا کر اللہ فرمان دینے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتقوا کائنات دے لوگو اور جتوں میرا پیغمبر تو روک دے ویو تو رک جانا ہے اللہ اکبر اللہ ہن اپنی ضمیر دا جائزہ لینا چاہیے ہے آج ویکھو نبی پاک نے سانو پیغام دیتا ہے او میرے امتیو شراب تو نبی پاک نے منع کیتا ہے امت نو مگر آج شراب تو اسی رک نہیں رہے نبی پاک نے موسیقی تو منع کیتا ہے اسی رک کوئی نہیں رہے نبی پاک نے زنا تو منع کیتا ہے اسی رک کوئی نہیں رہے نبی پاک نے جبے تو منع کیتا ہے اسی رک کوئی نہیں رہے نبی پاک نے نماز دا حکم دیتا ہے اسی پڑھ کوئی نہیں رہے نبی پاک نے زکاة دا حکم دیتا ہے اسی دے کوئی نہیں رہنا ہے اللہ اکبر اللہ یہ تو تیری میری زندگی دا حال ہے نا اسی پیغمبر دا پیغام سنیا ہے نبی پاک دا پیغام سنیا ہے اسی اگو کہنے سمینا و عصینا سونیا سن لیا ہے پر مننا کوئی نہیں مننا کوئی نہیں کیونکہ پیغمبر دا پیغام اسی سنیا ہے نبی پاک دا اسی پیغام سنیا نبی پاک نے شراب تو منع کیتا اسی روک دے کوئی نہیں اس بات سے ساڑھا جواب تو کوئی پھر ہی رہا نا سمینا و آسینا سونیا سن لیا ہے پر مننا کوئی نہیں آمدین مدینے دیاں زیارتاں کراما نبی پاک دے یاراں دیاں زیارتاں کراما اللہ اکبر اللہ میری اور آپ دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دا صحابی نبی پاک مسجد نبوی اندر تشریف فرمانے اینج کر کے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو لائے نے آ کر کے عرضہ کر دینے محبوب لوگ شراب پی کے زنا کی دی جاندے نے لوگ شراب پی کے بے ہوش ہندے جاندے نے اللہ اکبر اللہ توجہ کرنا نبی پاک فرمان دینے اے انس جا مدینہ
مدینے دیاں گلیاں اندر اعلان کر دے اللہ اس دے رسول نے شراب نو حرام قرار دے چھڈیا ہے اللہ اکبر اللہ حضرت انس مدینے دیاں گلیاں اندر آواز لگا رہے نے مدینے دیاں گلیاں اندر اعلان کر رہے نے مدینے دیاں گلیاں اندر منادی کر رہے نے لوگوں شراب حرام ہو گئی ہے اور نبی پاک دی امتیو گل سن لو اج تو بعد شراب حرام ہو گئی ہے ادھر حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ دی وہلی دے اندر انہاں دے گھر دے اندر صحابہ کرام شراب پی رہے نا اللہ اکبر اللہ ادھر حضرت انس اعلان کر رہے نے اللہ اکبر اللہ صحابہ فرماندے نے ابو طلحہ بار ویکھ دے صحیح نا نبی پاک دا یار کس بات دی منادی کر رہا ہے کس چیز دا اعلان کر رہا ہے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ کروں باہر نکلے نے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی منادی سنیے لوگوں شراب حرام ہو گئی حضرت ابو طلحہ رضی اللہ توجہ میرے وال کرنا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فوراً کر پلٹے نے جا کر کے عرض کی دیو نبی دے یارو نبی پاک نے شراب نو حرام قرار دے چھڑیا ہے صحابہ دے ہاتھ دے اندر انج کر کے شراب دے پیالے موجود نے صحابہ نے شراب دے پیالے پٹکے ہوئے پکڑے ہوئے نے ہاتھاں دے اندر شراب دے پیالے نے کول شراب دے مٹکے پڑے ہوئے نے صحابہ نے کی کیتا ہے نبی پاک دا پیغام سنیا ہے فوراً کہتا سمینا و آتانا نبی پاک دا پیغام پہنچیا ہے صحابہ نے پیالے توڑ دیتے مٹکے روڑ دیتے نے فوراً کیا چھڑیا سمینا واتانا سونیا سن لیا ہے من بھی لیا ہے توڑا پیغام آیا سن بھی لیا ہے تے من بھی لیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا ہے میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پتہ لگا قرآن اور حدیث دے اندر ساڑی کامیابیاں نے دنیاوی بھی کامیابی قرآن حدیث اندر اخروی بھی کامیابی قرآن اور حدیث اندر اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا چھواں مقام سننا ہے اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ فرمان نے کائنات دے لوگو جیڑا بندہ اللہ دی اطاعت کردا ہے او دے رسول دی اطاعت کردا ہے یعنی کہ جیڑا قرآن پڑھدا ہے اون دے پیغمبر دی حدیث پڑھدا ہے رحمان دا قرآن پڑھدا ہے آمنہ دے در یتیم دی حدیث پڑھدا ہے نبی اللہ فرماندے نے فقد فاز فوزا عظیما او بندہ بڑا کامیاب ہے او بندہ بڑا کامران ہے ویر جی او کامیابی نہیں دی جدی کامیابی دی خبر نواب نامے تے آندی ہے کسے دی کامیابی دی خبر جنگ خبار تے آندی ہے کسے دی کامیابی دی خبر روز نامے تے آندی ہے ویر جی مینو اللہ دی قسم ہے جدی خبر کامیابی دی خبر روز نامے تے آندی ہے ان دی کامیابی اندر شک ہے جن دی خبر جنگ خبار تے آندی ہے ان دی کامیابی اندر شک ہے جن دی خبر رب دے قرآن اندر آندی ہے ان دی کامیابی اندر پاکی پاکے ہے کوئی شک لا ریب فیہ ان دے اندر کوئی شک نہیں دا اللہ اکبر اللہ میرا فیصلہ نہیں اے تیرا رب دے قرآن دا فیصلہ ہے اللہ اللہ ہو تو قبول کر فیصلہ قرآن دا ہو تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا اللہ اللہ ہو تم قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا زندگی دیاں قسماں رب خود آپ کھاوے لام رکا زندگی دیاں قسماں رب خود آپ کھاوے انگلی سونی جائی اٹھ جا آوے انگلی سونی
سونی جائے اٹھ جاوے ٹوٹے ہو جاندہ چن آسمان دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا اللہ اکبر اللہ میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پتہ لگا کائنات دے لوگو میری اور تیری کامیابی بھی قرآن اور حدیث دے اندر ہے اللہ دے قرآن دا ستمہ مقام سننا ہے اللہ فرمان دے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللہ فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ اللہ دی گل ماندا ہے او دے پیغمبر دی گل ماندا ہے یعنی کہ قرآن نو پڑھدا ہے حدیث نو پڑھدا ہے قرآن دے مطابق عمل کردا ہے حدیث دے مطابق عمل کردا ہے اللہ فرماندے نے قیامت دا دن کوئے گا من النبیین نبیاں دا ساتھ دے چھڈاں گا والصدیقین صدیقاں دا ساتھ دے چھڈاں گا والشہداء شہیداں دا ساتھ دے چھڈاں گا والصلاحاء نیک لوگاں دا والصالحین نیک لوگاں دا ساتھ دے چھڈاں گا نبیاں دا ساتھ دے چھڈاں گا صدیقاں دا ساتھ دے چھڈاں گا شہداء دا ساتھ دے چھڈاں گا صلاحاء دا ساتھ دے چھڈاں گا کدوں جو تو اسی قرآن اور حدیث تے عمل کرانگے جو تو اللہ اس دے رسول دی گل منانگے حضرات تے زیوکار اس حید دی روشنی دی اندر میں اس بات دا بھی اعلان کر دینا چاہنا جڑا بندہ قرآن اور حدیث دا من کرے گویا کہ وہ نبیاں دا من کرے گویا کہ وہ صدیقاں دا من کرے گویا کہ وہ شہداء دا من کرے گویا کہ وہ صلاحاء دا من کرے جڑا بندہ قرآن اور حدیث دا من کرے دا بھی کچھ نہیں لگدا اہل حدیثاں دا بھی کچھ نہیں لگدا ساڈا تے تعلق ہی ہوندے نالے جیڑا قرآن پڑھدا ہے ساڈا تعلق ہی ہوندے نالے جیڑا حدیث تے عمل کردا ہے اللہ توجہ کرنا ذرا ہے میرے اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آج لوگ کہندے نے لو جی حدیثہ تے ہوندیاں ہی ضعیف نے معاذ اللہ ایمان نال دسو نبی پاک دا فرمان ضعیف ہو سکدا ہے نہیں نبی پاک دا فرمان ضعیف نہیں جڑی ضعیف ہے سند ہوندی ہے جڑی ضعیف ہوندی ہے اور روایت ہوندی ہے نبی پاک دا فرمان ضعیف نہیں ہوندا نبی پاک دا فرمان معاذ اللہ جھوٹا ہو سکدا ہے نہیں ہو سکدا ہے اللہ اکبر اللہ آج لوگ کہندے نے جڑے بچے قرآن پڑھ لیندے نے وہ وڈیاں کے کچھ نہیں کر سکدے وہ وڈیوں کے کوئی کاروبار نہیں کر سکدے وہ کوئی کام نہیں کر سکدے اللہ اکبر اللہ حضرات زیوکار میں کہنا چاہنا سن 47 تو لے کے آج دے دن تک نظر دڑاؤ ویکھیا جائے نہ ویکھو اپنے دلان دے اندر اپنی آنکھاں دے نال کوئی نظر دڑاؤ پاکستان دے اندر سن 47 تو لے کے آج تک کسے بندے نے روڈ بلاک کیتے ویکھے ہون عالم دیناں نے روڈ بلاک کر دیتے نے طالب علماں نے روڈ بلاک کر دیتے نے جی اسی بخاری پڑھیے ساڈی روٹی دا مسئلہ ہے اسی مسلم پڑھیے ساڈے کپڑے دا مسئلہ ہے اسی بخاری مسلم پڑھیے ابو داؤد پڑھیے ترمذی پڑھیے سیاسی تازیاں کتاباں پڑھیاں نے قرآن نو یاد کیتا ہے ساڈی روٹی دا مسئلہ ہے ساڈے کپڑے دا مسئلہ ہے آج تک کسی حافظ قرآن نے عالم دین نے روڈ بلاک نہیں کیتے نہ ہی کرنگے آسمان تو واز ہوندی ہے اے عالم دینہ حافظ قرآن کل سن لیں قرآن اور حدیث اس نانا تیری ذمہ داری ہے تیری روٹی کپڑے بکان دی تیرے روٹی کپڑے مکان دا بندوبست کرنا میں رب قدیر دی ذمہ داری ہے ویکھیا کسے نے
اج تک کسی نے روڈ بلاک کیتے ہو نہیں کیتے کیوں کیونکہ انہاں دی روٹی کپڑے مکان دی ذمہ داری کائنات دے رب دی ہے اللہ اللہ توجہ کرنا ذرا ویر جی آؤ قرآن دے نیڑے آؤ حدیث دے نیڑے اللہ اکبر اللہ میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ذرا میں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ المنورہ دے وچوں باہر نکلے اسی نبی پاک دے نال جا رہے ہیں چل دیاں نبی پاک ایک باغ دے اندر رکے نا اچانک ایک عجیب منظر ویکھیا ہے ایک اونٹ دوڑدا ہویا ایک اونٹ آیا ہے آ کر کے میرے پیغمبر دے کول رک گیا ہے کھڑا ہو گیا ہے اکھاں چو پانی بہانا شروع کر دیتا ہے صحابہ فرماندے نے اسی عجیب منظر ویکھ رہے ہیں اونٹ انج رو رہا ہے جی میں کوئی انسان رو رہا ہے اللہ اکبر اللہ نبی پاک اگے ودے نے اس اونٹ نو اپنے کچاوے اندر لے لیا ہے نبی پاک نے اونٹ دی گردن نو اپنے سار نال لا لیا ہے اپنے سینے نال لا لیا ہے اللہ اکبر اللہ نبی پاک بوسہ لے رہے نے اللہ اکبر اللہ واہ محسن انسانیت پیغمبر تو تے جانوراں دے نال بھی پیار کرنا ہے محبت کے دریا جس نے یوں بہائے دل ان کا بھی جینا تھا جو سر لینے آئے اللہ اکبر اللہ واہ محسن انسانیت پیغمبر اس اونٹ دے نال بھی تو پیار کیتا ہے نبی پاک اس اونٹ نو دلاسا دے رہے نے اونٹ اکھاں چوں پانی بکھائی جاندا ہے نبی پاک فرماندے نے میرے صحابہ اونٹ کس بندے دائے اونٹ کس بندے دائے صحابہ دا کردن محبوب اے فلاں بندے دائے اونٹ ہے نا اللہ نبی پاک فرماندے نے اے میرے صحابہ اس بندے نو لے کر کے آؤ نا بندہ پہ سامنے پیش کیتا گیا نبی پاک فرماندے نے اے اونٹ دے مالکا اونٹ تیرا ہے شکایتہ میں محمد رسول اللہ نو کر رہا ہے اونٹ تیرا ہے تو انو چکام میں دے کولو بہتا لینا ہے چارہ تھوڑا پانا ہے انو پیاسا بن دینا ہے اللہ اکبر اللہ یارو اونٹ نو پتہ لگ گیا ہے میرے مسئلے دا حل ہو سکتا ہے عدالت مصطفیٰ وچ ہوئے گا میرے مسئلے دا کوئی حل ہے آمنہ دے در یتیم کو لکھوئے گا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میری اور آپ دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ المنورہ دے وچ باہر نکلے چل دیاں نبی پاک ایک مقام تے رک گئے نے آپ دے صحابہ آگے چل دے جا رہے اللہ اکبر اللہ چل دیاں صحابہ فرماندے نے ایک عجیب منظر ویکھیا ہے ایک چڑیاں دے بچے بڑے خوبصورت نظر آئے نے ایک صحابی اگے ودی آئے اس چڑیاں دے بچیاں نو انج کر کے اپنے ہاتھ دی اوپر بٹھا لیا ہے اللہ اکبر اللہ تھوڑی دیر تو بعد نبی پاک بھی آ گئے نبی پاک فرماندے نے او نبی پاک دے سر دی اُتے او چڑیاں نے چکر لگانے شروع کر دیتے نبی پاک دے سر دی اُتے چو چہانا شروع کر دیتا ہے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ ایس ننی چڑیاں نو دکھ کنے پہنچایا ہے ایس چڑیاں نو دکھ کنے دیتا ہے ایس چڑیاں نو غم کنے دیتا ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے انو غم کنے دیتا ہے صحابہ عرض کر دین محبوب فلاں صحابی نے سے چڑیا دے بچے اٹھا لینے نبی پاک فرماندے نے میرے صحابہ اس چڑیا دے بچے دے گھر اندر رکھ کر کے آؤ ان دے گونسلے دے اندر رکھ کر کے آؤ نا بچہ تسی اٹھایا ہے عشقاتا میں محمد رسول اللہ نو کر رہی ہے پتہ لگا نکے جے سار والی چڑیا پہچان گئی میرے مسئلے دا حل ہو سکتا ہے آمنہ دے در یتیم کو لو ہوئے گا عدالت مصطفیٰ دے وچ ہوئے گا ویر جی تیرے روٹی کپڑے مکان دا مسئلہ بھی حل ہوئے گا تے قرآن حدیث نال ہوئے گا آپ قرآن نو اپنی زندگی اندر پناہ لے حدیث نو اپنی زندگی دے اندر پناہ لے حضرات زیوکار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول یہودی آئے اپنے ایک مرد تے عورت نو لے کر کے
آ گئے فرمایا محبوب آج ساڑھے مرد دی عورت نے زنا کیتا ہے اسی ہاں یہودی مگر فیصلہ توڑا چلے گا نبی پاک نے فروجی ماں انہاں دونوں رجم کرن دا حکم دے چھڑے ہے نبی پاک نے فیصلہ مان کے یہودی نبی پاک دا فیصلہ مان کے پھر بھی جہنم نو جا رہے ہیں امتی نبی پاک دا فیصلہ چھڑ کے جہنم نو جا رہے ہیں نبی پاک دا فیصلہ امتیاں دے گولے نبی پاک دی امتی ہو کے جہنم نو جائیے تے گل ماڑیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ توڑے اندر میں دو چیزاں چھڑ کے جا رہا ہوں جنی دیر تک تسی دو چیزاں تے عمل کرتے رہو گے زندگی دے اندر کدی گمراہ نہیں ہوگے کامیابیاں نو ہم کنار ہوگے صحابہ عرضہ کردن محبوب کیڑیاں دو چیزاں نے نبی پاک نے فرمایا الکتاب اللہ ایک اللہ دا قرآن ہے جن تو اسی آج دور ہاں دوسرا نبی پاک نے فرمایا وسنت رسول اللہ دوسری میں محمد صلی اللہ علیہ وسلم دی سنت ہے یعنی کہ حدیث ہے جڑا بندہ قرآن اور حدیث نو پڑھے گا ان دے مطابق عمل کرے گا وہ بندہ کامیاب ہے کامیابی نو ہم کنارے زندگی دے اندر کدی گمراہ نہیں ہوئے گا اس واسطے آؤ قرآن اور حدیث نو منیے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کریے اور اسی دنیاوی اور اخروی کامیابی نو ہم کنار ہوئیے دعا کرو اللہ تعالیٰ میرے سمیت سانو ساریانو اللہ اس دے رسول دی اطاعت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین